انہاں دے شاگرداں واسطے شعر ہے جی، نواں جیہا گھر بہہ کے لکھیا۔ قبول کریسو تے مڑ صرفہ وی نہ کریسو۔ میرے نال چلسو۔ دل دے پیارے نوں سد نہ لیندے۔ دل دے پیارے نوں سد نہ لئیے، ہاں دے ٹھارے نوں سد نہ لئیے۔ ہاں دے ٹھارے نوں سد نہ لئیے۔ تسی رل کے چا تاڑی مارو، ندیم نعرے نوں۔ تسی رل کے چا تاڑی مارو، ندیم نعرے نوں سد نہ لئیے۔ تشریف لیاندے جناب ندیم نعرہ صاحب۔ بسم اللہ جی۔ میں حیاتی دی پہلی ہولی لکھوں، میں اس صنف نال تھوڑی جہی دلچسپی گھٹ لینا، سوچی جائیے کہ پھر من خدا تو میں نہیں کجھ آکھنا چاہندا کہ تیرے بوہے اتے آساں میں لائیاں۔ تیرے بوہے اتے آساں آ کے لائیاں، وے پیرا میری لاج رکھ لئیں۔ ولی دے در تے آں۔ ولایت علی توں شروع کرنا جی، دو تن شعر بس، زیادہ طوالت نہیں کردا۔ عین حق اے، توں سیت اپنی، عین حق اے، توں سیت اپنی بھلی بھلی کر، بھلی بھلی کر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ذکر حیدر بحق مومن گلی گلی کر، گلی گلی کر۔ فتح خیبر دے تمغے اتے، میں اصل جیہڑی گل دسنا چاہنا کہ فتح خیبر 40 دن لڑی کے مولوی سانوں ایہہ گل تاں دس چھڑیندے جو نبی نے اعلان کیتا کہ سویرے میں اس بندے نوں علم دیونا جیہدے ہتھ وچ مولا اللہ فتح لکھی۔ پچھلی نہیں دسیندے کہ نبی نوں ایہہ کہا۔ میں گل دسنی چاہنا۔ عین حق اے توں سیت اپنی بھلی بھلی کر، بھلی بھلی کر۔ ذکر حیدر بحق مومن گلی گلی کر، گلی کر۔ فتح خیبر دے تمغے اتے سنہری لفظاں دے نال لکھ کے، ندیم اللہ نبی نوں گھلیا، علی علی کر، علی۔ اور پیر میرا زمانے بھر دا منیا تنیا ولی ولی ہا، ولی ولی ہا۔ ناپاک جبھاں کی شان دسن، ذکر جس دا گلی گلی ہا، گلی گلی ہا۔ اور ندیم جس دا ہزار فوجاں توں ناں وی برکت زیادی رکھدا ہے۔ فتح پئے ہوندے میں خیبر اندر آواز سنیا ہے، علی۔ کیا بات، کیا بات ہے، کیا بات ہے۔ فتح پئے ہوندے میں خیبر اندر آواز سنیا ہے، علی، علی، علی ہا۔ اور میں آیت دا ترجمہ، بلکہ اپنی پاک کتاب دی دل سورت یاسین دی دل آیت کہ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ تعالیٰ نے چار قسماں چائیاں کہ میں نے انسان کو خوب سے خوب تر بنایا۔ اوہ قسماں کیہڑیاں نیں؟ میں دسنا چاہنا عظمت انسان کی ہے۔ اللہ تبارک و تعالیٰ آکھدا ہے کہ اج حقیقت توں پردہ لہیندا پیاں، قسماں ایہے تاں ول ول کے چیندا پیاں۔ اج حقیقت توں پردہ لہیندا پیاں، قسماں ایہے تاں ول ول کے چیندا پیاں۔ حد آ اتھے میرے خلق جنون دی، میکوں سونہہ تین تے شجر زیتون دی۔ مینوں کیتے ہوئے ہر اپنے وعدے دی سونہہ، مینوں مکہ مدینہ تے کعبے دی سونہہ، مینوں کیتے ہوئے ہر اپنے وعدے دی سونہہ، مینوں مکہ مدینہ تے کعبے دی سونہہ۔ ہے حقیقت یا میرے منشور دی، میکوں سونہہ میرے موسیٰ دے کوہ طور دی، کہ اپنی قدرت دا ٹل سارا لایا ہے، میں خوب تر خوب انسان بنایا ہے۔ اور فرشتیاں خوب کر خوب انسان بنایا ہے، میں فرشتے چونک پئے، میرے اللہ خوب ہو گیا، خوب کر کے دکھایا۔ بھئی منظر کہ ایہدا کوئی جو کسے پاسوں مشکوک نہیں، ایہدے ورگی بنائی ہور مخلوق نہیں۔ ایہدی صورت دے وچ سارے رنگ بھر دتے نیں، ایہدے دل وچ میں جذبات جنگ۔ میرے اللہ، جذبات جنگ، قتل و غارت، خون ریزی، دنگا فساد کرسیں؟ اسے قرآن دے وچ اللہ تعالیٰ نے جہاد فرض کر دتا۔ ہن شہید و جنتی تے غازی وی اے، قاری حافظ تے عالم نمازی وی اے، اے پیغمبر وی ہن، اے صحابی وی ہن، اے سنی وی ہن، اے وہابی وی ہن۔ میری وحدت دا چرچا ودھائیسن وی سہی، احد و خیبر فتح کر وکھائیسن وی۔ کیونکہ لا الہ کیتے دھن احد و خیبر فتح کر وکھائیسن وی سہی۔ میری وحدت دا اے قول و اقوال ہن، اے میں غوث و قطب کیتے ابدال ہن۔ لا الہ کیتے دھن چن انہاں ہوونا ہے، 14، 12 تے پنج تن انہاں۔ اے میں غوث و قطب کیتے ابدال ہن، میری وحدت دا اے قول و اقوال ہن۔ میری وحدت دا اے قول و اقوال ہن، لا الہ کیتے دھن چن انہاں ہوونا ہے، 14، 12 تے پنج تن انہاں ہوونا ہے۔ کوئی عمر تے کوئی شیر خدا ہوونا ہے، میرا محبوب ہک مصطفیٰ ہوونا ہے۔ خلق کیتا قرآن میں انہاں واسطے، خلق کیتا جہاں میں انہاں واسطے، بھیجیا ہے قرآن میں انہاں واسطے۔ بھیجیا ہے قرآن میں انہاں واسطے۔ اور بھائی جان کہ سکھ دی ٹھڈی چھاں مل جاوے، عرش دے ہاں تے ہاں مل جاوے۔ سکھ دی ٹھڈی چھاں مل جاوے، عرش دے ہاں تے ہاں مل جاوے، تھنج ویلے دی بانہہ مل جاوے، لکھ دا سودا ککھ توں سمجھاں، جنت بدلے ماں مل جاوے۔ تھنج ویلے دی بانہہ مل جاوے، عرش دے ہاں تے ہاں مل جاوے، لکھ دا سودا ککھ توں سمجھاں، جنت بدلے ماں مل جاوے۔ اور بھائی جان، میری نظم دا عنوان ہے جی ماں دا کورا۔ اگے ساری چیزاں سنائیاں سارے دوستاں، میں کجھ نہ آکھوں۔ علیحدہ ہر کہیں دا اپنا مضمون ہے، موقع کر کے۔ ماں دا کورا جی کی ہے کہ بودیاں نال رنڈیپا چا کے، بودیاں نال رنڈیپا چا کے، پیکا سوہرا گھروں بچا کے، سائیں دا سنیا گھر نہ کیتا، دوجا ہرگز ور نہ کیتا۔ بودیاں نال رنڈیپا چا کے، پیکا سوہرا گھروں بچا کے، سائیں دا سنیا گھر نہ کیتا، دوجا ہرگز ور نہ کیتا۔ آس امید دا جام چا پیتوس، سوچ سمجھ کے فیصلہ کیتوس۔ دھی نہیں آخر پتر اے میرا، اج وڈیرا کل وڈیرا۔ سوچ سمجھ کے فیصلہ کیتوس، دھی نہیں آخر پتر اے میرا، اج وڈیرا کل وڈیرا۔ موئے دی قبر نوں لیک کیوں لاواں، کہیں توں کیوں کجھ منگن جاواں، پتر نوں پالاں آپ کماواں۔ کہیں توں کیوں کجھ منگن جاواں، پتر نوں پالاں آپ کماواں۔ نخرے سٹ کے شوخ جوانی، نخرے سٹ کے غیرت مند، غیرت تے ڈٹ کے ویلے دی گڈ بھاری چا کے، سوکڑے روگ بیماری چا کے، سر تے آپ تگاری چا کے، دکھ زندگی دے جالن لگ پئی، پتر یتیم نوں پالن۔ شوخ جوانی، نخرے سٹ کے غیرت مند، غیرت تے ڈٹ کے، ویلے دی گڈ بھاری چا کے، سر تے آپ تگاری چا کے، پتر یتیم نوں پالن لگ پئی، دکھ زندگی دے جالن لگ پئی۔ سکھ دی عادی اوکھی ہو کے، گھر شاہوکار دے بھانڈے دھو کے، اور ہنجوں دے وچ بوچھن سیک کے، ہنجوں دے وچ بوچھن سیک کے، مہر دے دیرے بوکھر دے کے، آس امید دا دامن نپ کے، کہیں دے مال اچ تھاپیاں تھپ کے، مل بازار وچیندی وتی، پتر the face بھریندی۔ کہیں دے مال اچ تھاپیاں تھپ کے مل بازار وچیندی وتی، پتر the face بھریندی وتی، 12ویں 14ویں لکھسی پڑھسی، میرے بخت دا سورج چڑھسی، میرا پورھیا رنگ لے آمسی، اللہ چنگے ڈھنگ، میرا پورھیا رنگ لے آمسی، اللہ چنگے ڈھنگ لے آمسی۔ نیک ندیم وصیت کرساں، نیکی دی تربیت کرساں۔ نیک ندیم وصیت کرساں، نیکی دی تربیت کرساں، چنگا وارو وار بنائیساں، غیرت مند خوددار بنائیساں، ستھی تے پڑھیار بنائیساں۔ کیا بات ہے۔ پیشی دیگر دوپہروں پہلے سویر سانوں خراب کیتا ہے۔ پیشی دیگر دوپہروں پہلے سویر سانوں خراب کیتا ہے۔ شریف لوکاں دی چاپلوسی چفیر سانوں خراب کیتا ہے۔ اور کیوں کہ بھائی جان، شریف لفظ ترقی آلے تے قوم ساری وسا چا کیتا۔ شریف لفظ ترقی آلے تے قوم ساری وسا چا کیتا۔ زبر توں پہلے میں سوچیا ہے کہ زیر سانوں خراب کیتا ہے۔ اور بھائی جان کہ پڑھے نہ ویلے دے فرض سنتاں، پڑھے نہ ویلے دے فرض سنتاں، قضائیاں دیون دی حد چا بنے۔ پڑھے نہ ویلے دے فرض سنتاں، قضائیاں دیون دی حد چا بنے۔ رضا قضا دے ونجائے ویلے دی دیر سانوں خراب کیتا ہے۔ اور میرا مقصد سمجھنا جی، میں تریا شعر آکھدا پیا، بس تے غزل مکا چھوڑنی ہے کہ ندیم ساڈے وساہ دے دانے کائیں چا چھنڈے تے کائیں کھلارے۔ ندیم ساڈے وساہ دے دانے کائیں چا چھنڈے تے کائیں کھلارے۔ جے چھج چھنڈیندا تاں کجھ بچیندا، چنگیر سانوں خراب۔ ندیم ساڈے وساہ دے دانے کائیں چا چھنڈے تے کائیں کھلارے۔ جے چھج چھنڈیندا تاں کجھ بچیندا، چنگیر سانوں خراب۔ اور چنگیر سانوں خراب۔ اور بھائی جان کہ جام اکھیں دے اکھ دے راہیں دوبار پیون دی گل نہ چھیڑو۔ جام اکھیں دے اکھ دے راہیں دوبار پیون دی گل نہ چھیڑو۔ دیدار جلوہ دیدار تے مڑ دیدار پیون دی گل نہ چھیڑو۔ جام اکھیں دے اکھ دے راہیں دوبار پیون دی گل نہ چھیڑو۔ دیدار جلوہ خمار تے مڑ خمار پیون دی گل نہ چھیڑو۔ اور بھائی نال شعر ویکھنا ہے اعجاز بھائی کہ برداشت کمتر دا کم وی کوئی نہیں، جگرا لگدا ہے سمندراں ورگا۔ برداشت کمتر دا کم وی کوئی نہیں، جگرا لگدا ہے سمندراں ورگا۔ میں چنگے بھلے ڈلاندے ڈٹھے، بیمار پیون دی گل نہ چھیڑو۔ اور میخار منتاں منیندے ودن کہ دل دے بدلے سوائی ڈھہیوے۔ میخار منتاں منیندے ودن کہ دل دے بدلے سوائی ڈھہیوے۔ اے سودا نقدی وی اوکھا لبھدا ہے، ادھار پیون دی گل نہ چھیڑو۔ اور ہے پہنچ مشکل میخانے توڑی، جے اوکھا سوکھا اپڑ ونجیوے۔ ہے پہنچ مشکل میخانے توڑی، جے اوکھا سوکھا اپڑ ونجیوے۔ اے گڑ کھوا کے جو مار دیندن تے زہر پیون دی گل نہ چھیڑو۔ اور کنہاں نوں سولی تے چڑھنا پوندا ہے، کنہاں نوں تھلاں تے ساڑ دیندا ہے۔ ہجر دے صدمے تے بلدی اگ دے آثار پیون دی گل نہ چھیڑو۔ اور بھائی جان کہ عشق رتاں دے رنگ نہیں ویہدا، خزاں توں مشکل بہار ہے یارو۔ عشق رتاں دے رنگ نہیں ویہدا، خزاں توں مشکل بہار ہے یارو۔ قربتاں دی حسین رت دے نکھار پیون دی گل نہ چھیڑو۔ ندیم الفت دے سجھ ابھردے مقطعے نال توجہ کریسو بھائی جان سارے بندے کہ ندیم الفت دے سجھ ابھردے، سلام فجری دے چیتے رکھو۔ ندیم الفت دے سجھ ابھردے، سلام فجری دے چیتے رکھو۔ پیشی دیگر تے شام دور اے، دوپہر پیوݨ دی ڳل نہ چھیڑو۔ میرے خیال جی حاضری ہو گئی۔ دوہڑے دے مکمل۔ ہݨ یاد دلائیں میں۔ رت رت جگر دی منگدن سنگت دے بوٹے، بکاں نال پیوائیے ہس کے۔ رت جگر دی منگدن سنگت دے بوٹے، بکاں نال پیوائیے ہس کے۔ جیڈی بھاری ہووے لج دی گڈھ، گوڈے سٹ کے چائیے ہس کے۔ اور سر دے کے ہی پگڑی سنگتاں دی، ہر حال بچائیے ہس کے۔ بھاویں اندر ندیم پروݨ ہوون، سنگ توڑ نبھائیے ہس کے۔ تے سلامت کے سر صدقہ لج دیاں لوڑاں دا، ہس ہس کے لایا ہے سر۔ سر صدقہ لج دیاں لوڑاں تے، ہس ہس کے لایا ہے سر نوں۔ سجݨاں دی لوڑ توں کہیں جا تے پچھاں کدݨ چھکایا ہے سر نوں۔ اور دسے کوئی چا میریاں نسلاں وچ، دسے کوئی چا میریاں نسلاں وچ، چھڑا میں نہیں، دسے کوئی چا میریاں نسلاں وچ، کتھے کہیں سرفایا ہے سر نوں۔ بݨی لوڑ ندیم تاں بیلیاں توں اساں وار وکھایا ہے۔ بݨی لوڑ ندیم تاں بیلیاں توں اساں وار وکھایا ہے۔ سجھ ابھرے نال بے موسمی نہیں ہوندا سی۔ سجھ ابھرے نال اڈیکاں دی، دکھی دیگر ڈھلدی اے ہاں اچ۔ بے موسمی ڈین اداسیاں دی، رت پی کے پلدی اے۔ رت پی کے پلدی اے ہاں اچ۔ میری پیڑ ندیم تے سک تیری، ہر شام نوں رلدی اے ہاں اچ۔ آ بر ونج تیریاں عذراں دی، ودھی اگ جئی بلدی اے ہاں۔ ودھی اگ جئی بلدی اے ہاں اچ۔ اک منٹ، اک منٹ کرنا جی۔ اوکھی لبھݨی اے تھار تہانوں، اور کدی مرضیاں پچھݨیاں مرضیاں توں، تے کدی کائی بالفرض نہ پچھݨی۔ کدی حکم چا منݨے مرضیاں دے، تے کدی ہوئی ہوئی عرض نہ پچھݨی۔ کدی غرض ندیم بے لوث تے مخلص، کدی غرض بے غرض نہ پچھݨی۔ کدی پچھݨیاں داڑھ دی پیڑ دیاں، تے کدی دل دی مرض نہ پچھݨی۔ اج میں پھر ودھیا کال کیتی بیٹھا، زمان حسرت بھائی۔ اج تو نے تو ہور جواب دیندا۔ ہوندا دل دا راہ جو دل نوں ہائی، دل نال ملاپ ہو ونجݨا۔ ہوندا دل دا راہ جو دل نوں ہائی، دل نال ملاپ ہو ونجݨا۔ بھئی جے میری ہݨ آئے پہلے اگلے گرے دی توں پہلا لفظ سمجھݨا۔ ہوندا دل دا راہ جو دل نوں ہائی، دل نال ملاپ ہو ونجݨا۔ او گل جیہڑی میں پیا آہنا کہ واء وانگ بیمار ندیم نوں سݨ کے۔ کدی ڈٹھی دے؟ واء وانگ بیمار ندیم نوں سݨ کے، میرے لگدیاں آپ ہو ونجݨا۔ متھے لگݨ توں باجھ وی مونجھاں دے، انج وانگ سنجاپ ہو ونجݨا۔ ادے کنڈا لگ پوݨا پیر دے وچ، ادے ورم دا تاپ۔ ندیم بیمار نوں سن کے۔ میرے لگدیاں آپ ہو ونجنا، اور متھے لگن توں باجھ وی مونجھاں دی انج وانگ سنجاپ ہو ونجنا۔ ادے کنڈا لگ پونا پیر دے وچ، ادے ورم توں تاپ ہو ونجنا۔ بڑا نہیں، واہ، واہ، واہ۔ بھاویں جیندیاں جی پیا لگدا ہاں بے حد بیکار تہانوں۔ رش میت تے ویکھ کے ڈھونڈنے پمسن میرے کجھ کردار تہانوں۔ تصدیق ندیم اے نیتاں دی، اے وی بننی اے یار، اے وی بننی اے یار تہانوں، جو میری میت دے منہ تائیں اپڑن دی اوکھی لگنی اے ٹھار تہانوں۔ مرنا اے تے تیاں دا ہو کے مرنا اے، میرے مرن دے دارو لئی آ۔ ودے ہسڑے من منخیندے تے دکھ میل چودھاروں لئی آ۔ دکھ میل چودھاروں لئی آ تے میرے مرن دے شوق تاں پورے کر ونج اپنے یاروں لئی آ۔ اپنے یاروں لئی آ، ہک لئی آ کفن ندیم دا چند، دوآ زار بازاروں لئی آ۔ کیا بات ہے۔ بڑی مہربانی، بڑے ذوق نال سنیا اے۔ مضمون تاں ایسا جے میں پڑھاں تاں گھنٹہ پڑھنا، لیکن حاضری بڑی ہو گئی جی، وقت بڑا گزر گیا۔